صبا در مصطفیٰ تے جا کے کمی درود و سلام میرا نبی دے قدماں چ سر جھکا کے کمی درود و سلام میرا لے آ مدینے دا سب نے رستہ لے آ مدینے دا سب نے رستہ میں تھے ہی رہ گیا ترستا میں تھے ہی رہ گیا ترستا تو جا کے آقا نو دست بستا کمی درود و سلام میرا صبا تو جا اس طبیب تائیں صبا تو جا اس طبیب تائیں خدا دے پیارے حبیب تائیں خدا دے پیارے حبیب تائیں ساڈے دکھاں دے طبیب تائیں کمی درود و سلام میرا ساڈے دکھاں دے طبیب تائیں کمی درود و سلام میرا کدے تے تتڑی نو دے نظارہ کدے تے تتڑی نو دے نظارہ وکھا دے او روزہ پیارا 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 میں عرض کردہ ہاں سن خدا را کمی درود و سلام میرا میں عرض کردہ ہاں سن خدا را کمی درود و سلام میرا ہوا اتنا سوال میرا ہوا اتنا سوال میرا مدینے ہوئے گزر جے تیرا مدینے ہوئے گزر جے تیرا تو لے کے روزے دے گرد پیرا کمی درود و سلام میرا سلام میرا
لے کے بوسا او جالیاں دا، او جالیاں کرما والیاں دا، او جالیاں کرما والیاں دا، سوال کہہ کے سوالیاں دا، کبھی درود و سلام میرا، سلام میرا، سلام میرا، تو سامنے روزے دیکھ لو کے، تو سامنے روزے دیکھ لو کے، میری طرح زارو زار رو کے، میری طرح زارو زار رو کے، نثار قدماں دے تو ہو کے، کبھی درود و سلام میرا، سلام میرا، سلام